پتھراں تو کلمے پڑا جاندا تے گنگیاں دی گلاں پڑھ لو بھائی جدا جدا ایمان ہے کہ وہ پتھراں تو کلمے پڑا جاندا تے گنگیاں دی گلاں کرا جاندا او ان بولیاں نوں بلا جاندا او ان بولیاں نوں بلا جاندا پتھراں تو کلمے پڑا جاندا تے گنگیاں دی گلاں کرا جاندا میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا مکے دے اندر ایک پتھر ہے جدوں دا میں پیدا ہویا فرمایا میرے تے درود پڑھدا ہے میرے تے سلام پڑھدا ہے میرے نبی نے فرمایا میں اس پتھر نو جاننا وا او پتھر مینوں جاندا ہے غلاماں تو بھی نبی تے درود پڑھیا کر جے نبی پتھر نو جاندا ہے پھر غلاماں دے حال نو بھی جاندا غلاماں دے حال نو بھی جاندا دلیل پیش کر دیواں میرے نبی احد پہاڑ تے چڑھے میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام احد پہاڑ تے کھڑے نے احد کمبی جا رہا ہے میرے نبی نے پیر دی ایڑی ماری میرے نبی نے فرمایا احد ٹھہر جا تینوں نہیں پتا تیرے اوتے ایک صدیق ہے دو شہید نے ایک نبی کھلوتا ہے احد پہاڑ رک گیا احد پہاڑ جدوں مٹھا ہویا میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا صحابہ اسی احد نال پیار کرنے احد پہاڑ ساڈے نال پیار کردا ہے ہن پہاڑ جڑا پتھراں دا ہے اس پہاڑ نے بول کے نہیں آکھیا سونیا میں تیرے نال پیار کرنا وا پتہ چل گیا میرا نبی انہاں دے عشق نو بھی جاندا ہے جڑے زبان وچ بول دے نہیں جڑے گونگے نے میرا نبی تے گونگیاں دے عشق نو بھی جاندا ہے ہن پتھر نے نہیں آکھیا سونے میں تیرے نال پیار کرنا وا میرے نبی نے فرمایا اسی احد نال پیار کرنے احد ساڈے نال پیار کردا ہے پتہ چل گیا سچا عشق لے کے کائنات دی کسے نکڑ وچ بہ جا مدینے خبر ہو جاندی اللہ اکبر یا رسول اللہ یا تحقیق اس واسطے ساڈا عقیدہ تے ایمان ہے کہ جس پاسے اسی ٹر جائیے سرکار نظر رکھ دے جس پاسے ٹر جائیے سرکار نظر رکھ دے بیٹھے نے مدینے وچ تو جگ دی خبر رکھ دے بیٹھے نے مدینے وچ تو جگ دی خبر رکھ دے حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں حضور دے نال سیر کرن واسطے نکلے فرماندے نے جیڑا بھی درخت سامنے آندا ہے جھک کے میرے نبی نو سلام کردا ہے جیڑا بھی پتھر آندا ہے میرے
نبی دے درود سلام پڑھدا ہے پتھر میرے نبی دے درود سلام پڑھ دے نے حضرات میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ جب جال آیا اونے مٹھی بند کیتی ہے کہنے لگا محمد میری مٹھی وچ کی ہے میرے نبی نے فرمایا میں کیوں دساں تیری مٹھی وچ کی ہے جے تیری مٹھی دی چیز خود بولے پھر من جائے گا میں اللہ دا نبی دا رسول ہاں کہنے لگا ہے کس طرح ہو سکتا ہے کہ مٹھی والی چیز خود بولے میرے نبی نے فرمایا پھر سن تیری مٹھی وچ 6 کنکریاں نے جدو میرے نبی نے فرمایا مٹھی دے وچوں کنکریاں میرے نبی دا کلمہ پڑھن لگ پئیاں آؤ تصور تے تخیل دے وچ انہاں کنکریاں کولوں پوچھئے تواڈی تے کدی برادری بولی کوئی نہیں تسی اج کیویں بول پئیاں کنکریاں بول کے کہن گیاں بولیاں پر جدوں گل حضور دی عزت دی آ جائے پھر بولنا پیندا سبحان اللہ کائیوں تے میں کہہ رہا کہ او پتھراں تو کلمے پڑھ لو میں تواڈی آواز سنو واسطے خاموش ہویا او پتھراں تو کلمے تے گنگیاں تھی گلاں کرا جاندا اے او ان بولیاں نو بلا جاندا اے تے سکیاں کھجوراں گا جاندا اے او گنگیاں تھی گلاں او گنگیاں تھی گلاں کرا جاندا اے تے سکیاں کھجوراں او گا جاندا اے تے درختاں نو کول بلا میرے نبی دی بارگاہ چہرہ بھی آیا آگے کہنے لگا سنیا ہے نبیو رسولو میرے نبی نے فرمایا ہاں میں نبی اللہ دا رسول ہوں کہنے لگا نبی ہونے واسطے کوئی دلیل ہوندی ہے میرے نبی نے فرمایا تینوں کیڑی دلیل چاہیے کہنے لگا او جڑا سامنے درخت ہے او درخت جے تواڈے کول آ جائے او درخت جے تواڈے کول آ جائے پھر من جاواں گا تسی اللہ دے نبی تے رسول ہو میرے نبی نے فرمایا جا پھر انہوں کہہ دے تینوں اللہ دا رسول پیا بلاندا ہے رابی جا کے اس درخت دے کول گیا جا کے کہہ لگا تینوں اللہ دا رسول پیا بلاندا ہے درخت میرے نبی دی بارگاہ چ آ گیا درخت میرے نبی دی بارگاہ چ آیا پھر اپنی جگہ تے ٹر گیا او درختاں نو کول سکیاں کھجور